حضرت معاویہ حضرت ابن عباس نو فرماندے میں تیر دے توجہ تیر دے اگے جڑا پھل ہوندا ہے لوہے دا نوکدار چھری وانگو تیز بلیڈ وانگو تیز بنیا جڑا جا کے نوک وجدی ہے انہوں مشقس عربی دے اندر کہندے نے تیر دے پھل نو آپ فرماندے نے جدوں سونے نبی نے عمرہ فرمایا سی یا حج فرمایا میں اس وقت مروہ پہاڑی دے اتے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زلف واللیل نو اپنے تیر دے پھل دے نال وال مبارک کٹے سن جڑے عمرے دے اتے تے حج دے اتے حاجی لوہان دے ماشاءاللہ ماشاءاللہ حضرت ابن عباس سے نہیں فرمان دے غلط بیانی کر رہے ہیں جھوٹ بول رہے ہیں نانا انہوں نے پتا تھی گل دے سچے مجتہد مطلق نبی دا صحابی ہے جھوٹ بول سکتا ہی نہیں حق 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 اور گل تے سب توجہ ماشاءاللہ حضور دی زلف نو واللیل دی زلف سمجھ دے ہو کہ نہیں ہوئے میں کسے پیر پھیتے شاہ پیر فلانا دے پیر فلانا دی گل نہیں کر رہا نبیان دے سردار دی گل کر رہا آج دے دجالان دی جتی نو ہاتھ لگ جاوے تے بخشے گئے ہیں وہی میرے کو میں سرکار دی جتی نو ہاتھ لایا ہے پاہمیں پیر بھی اوہی جتیاں کھاوے جنہوں ہاتھ لگا ہے تے مرید دے بوتھے بھی اسے نالی اگلے کٹن ہاں اقبال ساڈا بولے ہے بولا ہاں یہ ہو جا پیران دے بارے اقبال دس گیا ساری کہانی دس گیا ہو تو ساڈا اللہ دے فضل لال ساڈی جان ہے اقبال جان ہاں جی حکومت والے فوٹو دیتے ہیں 75 کے نوٹ پر اللہ کے فضل سے اقبال کا دین ایمان ہمارے دل میں موجود ہے سادہ کلندر اقبال فرماندہ ہے رمز و ایمہ اس زمانے کے لیے موضوع نہیں رمز و ایمہ اس زمانے کے لیے موضوع نہیں اور آتا بھی نہیں مجھ کو سخن سازی کا فن قم باذن اللہ کہہ سکتے تھے جو رخصت ہوئے خانقاہوں میں مجاور رہ گئے یا گور کن نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق ترجمان گل لمبی نہیں کرتا ساڈا کلندر فرماؤں ہے اے زمانہ نوائے ہو جا بدھواں دا ہے انہاں بدھواں دے دور دے اندر گل اشارے وچ نہیں کرنی چاہیے پھبدی نہیں سمجھ نہیں آنی گل سیدھی سامی ٹھوک بجا کے کرنی چاہیے تاں کر کے سانو آندے نے چشتی ننگا نیترا بول دے نے اوے ننگے دیا پترا اسا ننگا تاں بولنے تو ننگا ہویا لانتی یار سارا ٹبر کائنات ننگی ہوئی کھڑی ننگا کچھ فرنگیاں دا ویندے نے او کھوتے دا پتر ننگا ہوندا ہے تے اے ٹبر نو کھاندا ہے ایہو جے کنجر نال اشاریاں وچ گل کرنی چاہیے ماشاءاللہ حق فرمایا حق فرمایا ایک سیٹ خالی ہوئے تے 4-4 500 مولوی جاندا ہے حکومت تے خطیب لگن واسطے اگلے آندے نے ستھن لا دے او کہندا ہے آ پئی گئی لکھ لعنت جنہاں دے مولوی اگا پیچھے وکھائی کھڑے نے روپیے دی خاطر تے چپے ٹھکائی کھڑے نے ایہو جا لانتیاں نال اشارے وچ گل کری دی ہے اقبال کہندا نہیں رمز و ایما اس زمانے کے لیے موضوع نہیں
اور آتا بھی نہیں مجھ کو سخن سازی کا پھل. قم باذن اللہ کہہ سکتے تھے جو رخصت ہوئے, خانقاہوں میں مجاور رہ گئے یا گور کا. کہندا میں سیدھی گل کرنا, مردیاں نو ٹھوکر مار گئے, اللہ دے حکم نال اٹھاؤن والے مر گئے نے. ہن درباراں دے وچ یا مجور بیٹھے نے یا گور کن بیٹھے نے. دس ہوئے یہو جا پیر پھڑشو, پیر پھڑشو یہ جتھی نو ہاتھ لاوے بخشیا وا. اس کتی دے پتر نو پوچھ, لانتی دیا پترا جن واللیل دی زلف کٹی ہے. اور سونا ہن دس, پاک رسول انہاں دے دل نو اگر ایمان تے عشق نال بھریا نہیں سن ویکھن ڈے تے رسول اطمینان کیوں کیتا ہے؟ اگر اندروں منافق سی رسول دا دین وڈنا چاہتا سی تے جدوں ایڈا پھل ظالم لے کے کھلوتا ہے نال ہی تہن تے پھیر دیندا, گردن شریف تے پھیر دیندا, پر رسول ویکھ رہے سن اے میرے دین دی خاطر میری خاطر آپ مر سکدا ہے, میرے دشمناں نو مار سکدا ہے, معاویہ مینوں نقصان نہیں پہنچا. نعرہ تکبیر, کتی دیا پترا تیریاں پھل ٹرتے سٹ دین تے تو نبی دے صحابہ تے بھوکنا, لکھ لعنت تیرے تے. ابو تھا تے مسراں دی دال. کتے ملا کتے بریلر, بریلر کتے. ایک فیضی ہے زی کتا لو دا ظہور فیضی, وہ کنجر نے وہ کہندا معاویہ کو تو عزت کا لفظ نہیں دے سکتے, فسادی کو فلان. او لکھ لعنت تیرے جمن تے. ہاں کنجرا بغیرتا دلیا جنہاں دی بولی بولن دیا ادھر دفے ہو, ساڈے اہل سنت نو بدنام نہ کر. بغیرت دیا پترا ادھروں بھی روپیے کھانا ادھر, لکھ لعنت گو کھا لا. کنجرا کتیا گو کھا لا. مینو خدا توفیق دے, وہ کہندا ہے گالاں کڈ دا چشتی. میں کہ مینو رب توفیق دے, میں تیری آنتراں کڈ دیاں, تو گالاں نو رونا ہے. لکھ لعنت, تو ایڈے پاکاں نو بھونکنا کتی دا بچہ, تینوں شرم نہیں آؤندی؟ کہندا کمال ہے, مسجد کے نام رکھتے ہو, بچوں کے نام معاویہ رکھتے ہو. قسم و ذات دی کر کے کہنا مگر تیرے ورگا ملا ہوئے نا ایدا نا تے کسے سور دا بھی نہیں رکھنا چاہیے. ہاں جی اب بولو تو صحیح. بڑی رافضیت پھیل گئی بریلر طبقے میں, سکولیوں میں علم نہیں ہے. وہ ساری علم دی کہ نہیں ہوئے. میں بول جاواں گا 7000 دنیا اتنے بلا لا, 10,000 ٹاں ٹاں کرنے والے بلا لا, میری ایک گال دا جواب دے دین, میری زبان وڈ کے کتیاں کے پا دیں.